مانگو تو دعائیں اللہ سے، مانگو تو مرادیں اللہ سے، مانگو تو دعائیں اللہ سے، مانگو تو مرادیں اللہ سے، اللہ سے مدد ہر دم مانگو، کسی اور مدد کی ضرورت نہیں۔ سورج چاند ستارے کیا، ہر چیز بنائی اللہ نے، سورج چاند ستارے کیا، ہر چیز بنائی اللہ نے، توحید پرستوں کی خاطر فردوس سجائی اللہ نے۔ اللہ ہی انجم کافی ہے، کسی اور الہ کی ضرورت نہیں۔ تو اب میں بلا تاخیر گزارش کروں گا، قاری قرآن، واضح الہاں، ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا قاری مظہر سلیم خیالوی صاحب سے کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار کریں۔ حضرت مولانا قاری مظہر سلیم خیالوی صاحب افجو خیالی، خطیب اعظم فیصل آباد۔ پہلے آ جڑے دوست بیٹھے نے نا ادھر سجے ذرا سامنے تشریف لیا ہوئے تھے۔ حضرت صاحب جزاک اللہ، تھوڑا جہا ایتھے ساڑھے سامنے تشریف لیاؤ۔ اٹھو اٹھو بیٹا اٹھو، جزاک اللہ، ایتھے آؤ میرے سامنے، اٹھو اٹھو، اٹھ کے آؤ نا، اٹھ کے جزاک اللہ، ایتھے ذرا تھوڑا جہا پتہ چلے۔ اللہ تھوڑا برکت دے، جی میں اٹھے ہو اللہ پاک یہ اٹھنا تھوڑا جنت دا سبب بنا دے۔ بس ادھر کرو ایتھے۔ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفی۔ والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا موڑ پڑھو ایک باری تھوڑا جا اور اچھا پڑھو۔ فجاء محمد سراجا منيرا فصلوا عليه تسليما كثيرا۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان،
قال النبي صلى الله عليه وسلم إني بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. إلهي عبدك الذي أعطاك، إلهي عبدك الذي أعطاك، مقرا بالذنوب فقد دعاك. وإن تعفف أنت لذاك أهل، وإن تعفف أنت لذاك أهل، وإن تطرد فمن يرحم سواك. وما لي غير باب الله باب، وما لي غير باب الله باب، ولا مولاه ولا سواه حبيب. الہی یہ تیرے گناہگار بندے اللہ تیرے دربار دے اندر دست بدعا تے بیٹھے ہوئے. وَإِن تَعْفُفْ أَنْتَ لِذَاكَ أَخْلٌ، یا اللہ جے تو معاف نہیں کرے گا تے سانو کون معاف کرے گا؟ یا اللہ معاف کرنا تیری صفت ہے. وَمَا لِي غَيْرُ بَابِ اللَّهِ بَابٌ، یا اللہ تیرے علاوہ ساڈا اور کوئی نہیں ہے. یا اللہ تیرے علاوہ ساڈا اور کوئی نہیں ہے. وَلَا مَوْلَاهُ وَلَا سِوَاهُ حَبِيبٌ، یا اللہ صرف تو ہی تو، بولو صرف اللہ، صرف تو ہی تو. چونکہ اشعار عربی دے سن اور ذرا میں نہ جملہ نو کچھ اس طرح عرض کرا. قو بقو سو بسو ہر طرف نظارہ تیرا، ہر طرف نظارہ تیرا. تو ہی بس کافی ہے سہارا تیرا، کافی ہے سہارا تیرا. ندامت کے یہ میرے آنسو بگتے ہی گئے. انہیں چاہیے تھا بخشش کا اشارہ تیرا. میں گناہگار سہی، ہم گناہگار سہی، پر تو کریمی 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 ہے کریم. انہیں چاہیے تھا بخشش کا اشارہ تیرا. حمداں ثناوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے
تعریفات، تمجیدات، تعلیلات، تمحیدات اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کونین جناب محمد الرسول اللہ، ہاں تھوڑی جی ہمت اور کرو، صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے ویر سنیوں 531 دے اندر تشریف لے آنے والے جامع مسجد محمدی دے اندر ساڑھے شیخ محترم حضرت مولانا قاری عمر فاروق صاحب انہاں دے صاحبزادگان محترم جناب، یقین کرو میں نام پڑھے تے دل پروگرام نالو بھی ڈاڈا زیادہ باغ ہو گیا کہ ایک بیٹے دا نام سدیس ماشاءاللہ، دوجے بیٹے دا نام شریم، دعا کرو اللہ ایک نو عبد الرحمن سدیس بنا دے وے، اللہ خانہ کعبہ دا امام بنا دے وے، تے دوجے نے بھی اللہ خانہ کعبہ دا امام بنا دے وے، دونوں کڑے سونے نام کاری صاحب نے رکھے ہوئے، تے تیجے بیٹے دا نام محمد احمد، میرے محبوب علیہ السلام دا نام احمد بھی تے محمد بھی، بولو صلی اللہ علیہ وسلم۔ اللہ اس اج دے پروگرام نو اللہ ان بچیاں دے کار خیر واسطے ان بچیاں نے قرآن پاک سنا دا، ماشاءاللہ ایک نے نماز تراویح دے اندر بھی اللہ انہوں دین دے عالم بنائے، اللہ سارے پاکستان دے مفتی، پاکستان دے شیخ محترم جناب شیخ محترم حضرت مولانا عبید اللہ عفیف صاحب رحمت اللہ علیہ، سارے بولو، کوئی زبان چپ نہ رہے، سارے بولو ذرا رحمت اللہ۔ ان بزرگاں دے گوڑیاں تے اللہ نے ان گناہگاراں نو یقیناً یہ تسی نہیں جان دے، اسی جان دے اللہ دے فضل نال، اسی تو انہاں دے گوڑے دبانا پیر دبانا بہت بڑی سعادت سمجھ دے ساں، اللہ نے وہ موقع دیتے، اللہ ساڑھے بزرگاں دی قبر تے کروڑا رحمتہ دا نزول فرما۔ حضرت محترم جناب قاری ابو بکر صاحب اور اے خاندان الحمدللہ میرے شیخ صاحب دا اللہ اس خاندان نو سلامت فرما، اللہ اس خاندان تے اپنی رحمتہ دا نزول فرما۔ اور ذرا میں انشاءاللہ جو بات عرض کراں گا وہ ایک ہے پیغام قرآن، عنوان کیا ہوئے گا؟ مڑ بولو، ایک باری مڑ بولو، دیسی لفظ اندر کہہ لو کہ قرآن سانو آکھدا کی گئے، قرآن ساڑے کولو تقاضا کی کردہ گئے۔ بچیاں نے قرآن پڑھیا، تسی سارا رمضان المبارک دے اندر قرآن سنیا، مگر اے بھی تے غور کرنے دی بات ہے کہ قرآن ساڑے کولو تقاضا کی کردہ گئے، قرآن سانو آکھدا کی گئے، قرآن ساڑے کولو چاہدہ کی گئے، قرآن دے آنے دا نازل ہون دا مقصد کیا گئے۔ قرآن دے سپارے کتنے؟ سارے بولو کنے؟ 3۔ میں کوشش کراں گا، کوشش ایک ہوئے گی کہ میں 3 مسئلے کم از کم بیان کراں، سنو گے نا؟ کم بڑا لمبا جے، پکی گل ہے، اچھا اچھا ہاتھ کرو، کھڑا کرو کھولا، اچھا اچھا سیدھا، بالکل بالکل، جڑے آدھے نے ایسا نہیں سننا، سارے آدھے ہو نہیں سننا، سنو گے نا انشاءاللہ؟ میں زیادہ وقت نہیں لاؤں گا، ذرا محبت کرو، میرے بعد انشاءاللہ تسی جاندار شاندار خطابات سماعت فرماؤ گے۔ میرے برادر محترم حضرت مولانا شیخ قاری عبداللہ فاروق صاحب، محترم شیخ بلال عابد اوڑ صاحب دا جاندار شاندار خطاب تسی سماعت فرماؤ گے۔ میں ذرا طالب علم تھوڑا جا سبق عرض کراں، تسی حاضر بیٹھے ہو نا انشاءاللہ؟ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، اللہ کریم فرماندے نے جند جیوی ہو میرا پیغمبر، جوانیاں مانے ہو میرا لاڈ پیغمبر، ساری کائنات دا تتمت خلاصت مکھن ہو میرا محمد، ساری کائنات دے پھلاں دی کلی خوشبو او میرا محمد صلی اللہ علیہ وسلم۔ میرا میں خیال ویدہ وجدان کچھ اس طرح عرض کیتا میں کہ اللہ فرماندے نے مکے والیاں دا پوترا او میرا محمد، بولی درہ صلی اللہ، موڑ پڑی درہ صلی اللہ،
مکے والیاں دا پوترا او میرا محمد، مدینے والیاں دا دوترا او میرا محمد، 6 پھپھیاں دا بتیجا او میرا محمد، 9 چاچا دا بتیجا او میرا محمد، 3 بیٹیاں دا بابا او میرا محمد، 4 دھیاں دا پیو او میرا محمد، 11 گھرانیاں دے سر دا تاج تے دستار تے پگ تے غیرت او میرا محمد، میرا تیرا آقا تے رہبر تے رہنما او میرا محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نو جنبش دے وہ حرکت دے او میرا محمد صلی اللہ علیہ وسلم، تسی اپنی زبان نو حرکت دے او، جے جبریل دے بلایا بولو تے میں قرآن دے 30 سپارے بنا دے ماں، جبریل دے بلایا بولو گے میں قرآن دے 114 سورتاں بنا دے ماں، میں قرآن پاک دے 550 رکوع بنا دے ماں، میں قرآن دیاں 7 منزلہ بنا دے ماں، میں قرآن دیاں 6666 کم و بیس آیات بنا دے ماں، میں خیالوی دا 531 دے اندر بیان بنا دے ماں، میں قرآن دا پیغام بنا دے ماں، پیغام کیا گئے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ مسئلہ پہلا تے قرآن نے بیان فرمایا یا ایوہ ایمان آلیو ادخلو جمع دا سیغا ادخلو آخر تے واو ساکن تے علیف جمع دی علامت ادخلو فی السلم کافہ، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ، تو آڈا دن اسلام اندر گزرے، تو آڈیاں راتاں اسلام اندر گزرن، تو آڈیاں خوشیاں اسلام اندر گزرن، تو آڈیاں غمیاں اسلام اندر گزرن، تو آڈیاں جوانیاں اسلام دے اندر گزرن، تو آڈا بڑھاپا اسلام اندر گزرے، آل گھرہ تو آڈی موت اسلام دے دائرے دے اندر آوے، وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، پورے دے پورے اسلام اندر داخل ہو جاؤ۔ مسئلے گن دے رہے ہو جدو 3 ہو جاؤں دو دسے ہو، پہلا مسئلہ اسلام اندر پورے دے پورے داخل ہو جاؤ، بولو اسلام اندر، بولو اسلام اندر داخل نہیں ہو جاؤ، پورے دے پورے، بولو پورے دے پورے، سارے دے سارے اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ پہلا مسئلہ تے دوجا وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ، تے شیطان دی پیروی نہ کرو، شیطان دے آنکھیں نہ لگو، قرآن دا پیغام ہے، شیطان دیا گلہ نہ منو، کیوں؟ کل قیامت اللہ دن آئے گا وَلَا تَلُومُونِي وَلُومُوا أَنفُسَكُمْ مَا أَنَا بِمُصْرِخِكُمْ وَمَا أَنْتُمْ بِمُصْرِخِيَّ۔ میرے کول وقت تھوڑا ہے ورنہ میں پوریاں آیات پڑھدا اللہ دے فضل نال، میں گل ہی کرنی فَلَا تَلُومُونِي وَلُومُوا أَنفُسَكُمْ، او حاجیو، او نمازیو، او مولویو، فَلَا تَلُومُونِي وَلُومُوا أَنفُسَكُمْ، اپنے آپ نو ملامت کرو، میں نو ملامت کیوں کر دے گو؟ کیوں آدھے ہو شیطان نے سانو ورگ لایا، شیطان نے سانو دھوکھا دیتا، شیطان دے آنکھیں لگ کر کے نمازہ نہیں سپڑ دے، شیطان دے آنکھیں لگ کر کے اللہ دے گھر نہیں سان دے، شیطان دے آنکھیں لگ کر کے سود کھاندے رکھے، اللہ قیامت اللہ دن ہوئے گا تے آئے گا فَلَا تَلُومُونِي وَلُومُوا أَنفُسَكُمْ، میں نو کیوں ملامت کر دے گو؟ اپنے آپ نو ملامت کرو۔ اللہ اکبر۔ اوتھے پھر ہوئے گا کہ
اللہ کریم بیان فرمان گے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما كانوا یکسبون اللہ قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا الیوم نختم علی افواہہم، اے بھی تے مسئلہ قرآن عرض کر دے قیامت والے دن بندے اپنے گناہ کولو کئی نسن گے بھجن گے کہیں گے ساڑھے بلا خلاف کوئی گواہ کھڑا ہو سکتا ہے یا اللہ کوئی گواہ ساڑھے خلاف نہیں ہوئے گا، اللہ منہ تے مہر لا دیں گے، زبان نو اللہ چپ کرا دیں گے، اے تیرا ہاتھ بول کر کے دسے گا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، اے تیرا جناب ہاتھ کلام کرے گا، ہاتھ بولن لگ جائے گا، وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ، اور تیرے جناب پیر گواہی دیں گے۔ اللہ اللہ اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَى لَهَا۔ اللہ اللہ اے زمین تیرے خلاف گواہی دے گی، تیرے ہاتھ تیرے خلاف گواہی دیں گے۔ میں حدیث پڑھی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت والے دن بندے دے خلاف سب تو پہلا گواہ بندے دی سجیران بول کر کے کہے گی اے تیریاں رانا تیرے خلاف جان گیا، تیرے ہاتھ تیرے خلاف بولن گے، تیرے پیر تیرے خلاف بولن جان گے، اس لیے گناہ کرن لگیا سوچیا کر رب نو نہ بے استغفر اللہ معاذ اللہ استغفر اللہ معاذ اللہ۔ اے میاں جویں پیو کو لکنے، جویں ماں کو چھپنے، جویں رشتہ داراں کو لکنے، ایویں جے کدے میرے رب کو بھی ڈر جاوے تے گل بڑھ جاندی ہے، رب کو بھی ڈر جاؤ تے گل بڑھ جاندی ہے۔ موڑ قرآن پڑھا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، پڑھو سبحان اللہ، ایک باری موڑ پڑھو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ اللہ کو ڈرو جی میں اللہ کو ڈرن دا حق بن دے، اے میاں کمرے اندر رب کو ڈرو، اندھیریاں دے اندر رب کو ڈرو، چاننے دے اندر رب کو ڈرو، دن دے اندر رب کو ڈرو، جوانی دے اندر رب کو ڈرو، سود کھان لگیا رب کو ڈریا کر، حرام کھان لگیا رب کو ڈریا کر، دودھ اندر پانی ملان لگیا رب کو ڈریا کر، ملاوٹ کرن لگیا رب کو ڈریا کر، زنا کرن لگیا رب کو ڈریا کر، بدکاری کرن لگیا رب کو ڈریا کر۔ ہر معاملے دے اندر جی میں چاننے دے اندر ڈرنے کے لوگوں میرے گناہ دا پتہ لگ جاوے، اے میں جناب حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ جویں جناب بندیاں کولو ڈر دیو ایویں رب کولو بھی ڈرو تے گل بن جاوے۔ کنے سارے مسئلے بیان ہو گئے، اللہ اکبر۔ آؤ ذرا میں جناب ابتدا کراں الحمدللہ رب اگے کیے ہے یار جے غصہ نہ کرو تے مون تو ادھرلے بندے اتھے نہیں جی آ جاندے۔ اٹھو قادر صاحب جزاک اللہ، سب اٹھو ذرا ایتھے میرے سامنے۔ مینوں انج لگدا ہے جی میں مایا کیمرے جے لو ویکھی جانا، تھوڑا جا ادھر تشریف، تھوڑا جزاک اللہ درمیان تشریف لے، اللہ تھانوں برکت دے۔
توجہ بھائی میں پڑھاں گا اگے تسی پڑھو گے الحمدللہ موڑ پڑھو جی تسی تھوڑی جی محبت کرو تے میں جڑی لا دیں گا انشاءاللہ اللہ دے قرآن دی تے میں قرآن ہی پڑھنا ہے انشاءاللہ ترجمہ شیخ فاروق عبداللہ صاحب نے کرنا ہے آج مولوی 2 تے موضوع 1 ہے آیات میں پڑھاں گا ترجمہ یہ کریں گے انشاءاللہ پڑھو ذرا سبحان اللہ ایک باری موڑ پڑھو الحمدللہ رب العالمین الحمد تمام تعریفاں تمام حمداں تمام ثناواں تمام بڑھائیاں تمام کبریائیاں تمام وڈیائیاں تمام یکتائیاں تمام عبادتاں للہ رب العالمین موڑ قرآن پڑھا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ واسطے ساریاں عبادتاں اللہ دے شیان شان سنو ذرا اللہ دے قرآن دا پہلا سبق کیا ہے الحمدللہ رب عالمین جڑا پورے عالمین دا رب ہے میرا اللہ بھی رب عالمین دا تے میرا نبی عالمین دا رب سارے عالمین دا رب ہے تے میرا نبی سارے عالمین واسطے رحمت ہے الحمدللہ رب العالمین وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ اکبر پہلا قرآن دا میاں لفظ پڑھ دیو ہر بندہ پڑھ دے تمام تعریف اللہ واسطے جڑا رب سارے جہان دا دا مطلب ہے داتا میرا اللہ غوث اعظم میرا اللہ رازق میرا اللہ رزق دیون والا میرا اللہ اور ذرا موڑ قرآن پڑھا وما من دابہ ستے پہ وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين اللہ کریم نے بیان فرمایا ساری کائنات نو رزق دیون والا میں بولو ساری کائنات نو رزق دیون والا بولو میں سبحان اللہ اللہ اکبر ویکھیو میرا رب رزق کیویں دیندا ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ کولو پوچھ دے نے یا اللہ مینوں وکھا تو رزق اپنے بندیاں نو کیویں عطا کرنا ہے اللہ فرماندا ہے میں رب اوتھے وی دینا جتے تہاڈا وہم و گمان نہیں ہوندا تے میں انج دینا ان اللہ یرزق من یشاء بغیر حساب میں
اللہ دیون تے آواں تے میں مین کے نہیں دیندا گن کے نہیں دیندا میں بغیر حساب کتاب دے ڈھیروں ڈھیر عطا کر دینا دلیل عرض کرا موسیٰ علیہ السلام پوچھ دینے یا اللہ رزق کیویں دینے اللہ فرمان دینے وما تلک بیمینک یا موسیٰ کتھے یاد آگیا حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ وہ فرما دے سن جدوں میں توحید بیان کرا تے قرآن دیا ہے تا میں نو حجہ مار دیا نے سبحان اللہ ایویں اللہ دے فضل لالا جی خیال بھی نوی ہنج قرآن دے کدرے میں نو پڑھ او خیال بھی میں نو پڑھ دے آدھرہ سندا جا اللہ کریم نے بیان فرمایا اللہ فرما دے نے وَمَا تِلْكَ بِيَمِينِكَ يَا موسیٰ قال یا عصایا توکل علیہا واحش بہا علی غنمی ولغا فیہا معارب اخرى یا اللہ میرے ہاتھ وچ میرا سوٹ ہے میں دے نال بکریاں چرانا میں دے نال پتے جھاڑنا اللہ میں کدھر کو لکو اور کمی لے لینا اللہ فرماندے نے مار اس پتھر تے اللہ دے نبی نے ماریا تے وچوں مختصر گل مکدی مقامہ وچوں ایک کیڑا تے باہر آیا تے منہ دے اندر رزق پایا گیا منہ اندر روٹی پائی گئی یہ سمجھ آئیے کتی آلہ تے بولی ذرا سبحان اللہ تکبیر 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 حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا عظمت مصطفیٰ تقریراں تھانوں دسے آج سارے اساں علماء نے مل کے کرنیاں نے شیخ صاحب دی بات کلا حاجت روا میرا کلا ہی داتا نہیں کو غصے دار اسدا شیخ ابو بکر صاحب دا پیغام اگے آیا کلا حاجت روا کلا مشکل کشا کلا حاجت روا میرا کلا ہی داتا نہیں کو غصے دار اسدا رزق ہر نو دیندا رزق ہر نو دیندا ہوئے بھکا رگ نہیں دیندہ تے نہیں کو غصے دار اسدا زکریہ تائیں بڑھڑے وارے کون گئے بچڑے اتاندہ بڑھڑی بی بی کو بڑھی ہو گئی بڑھڑی بی بی کو بڑھی ہو گئی تے کون گئے رون کلاندہ جمعہ بچہ سردار نالے نبی دی وقار نہیں کو غصے دار اسدا کلا حاجت روا جنہ دا کلا اللہ ہاتھ چکے کہو اللہ چکو چکو شدات کرو ذرا کہو اللہ نو اللہ کلا حاجت روا کلا مشکل کشا کلا حاجت روا اے میرا کلا ہی داتا نہیں کو غصے دار اسدا پیغام قرآن کیا گئے فقیرہ تم منگنے فقیرہ تم منگنے فقیرہ تم منگنے شاغا نو چھڑ کے فقیرہ تم منگنے شاغا نو چھڑ کے در داتا دا چھڑ کے در داتا دا ایویں دھکے نہ کھا ایویں دھکے نہ کھا در رب دے تو آ ایویں دھکے نہ کھا
ایویں دھکے نہ کھا در رب دے تو آتے نہیں کو حصے دار اس دا کلا آج تو رواوے میرا اللہ دے کلیم پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کہتے اللہ اللہ پتھر دے وچوں کیڑا بغیر آیا تے اپنا رزق کھا رہا ویکھا نالے مولوی صاحب نے ویکھیا تے ترجمہ کر دیتا حضرت صحابہ کھڑ لگے اللہ اللہ پتھر دے وچ کیڑا رہندا تے اللہ ہی روزی گھلے پتھر دے وچ کیڑا رہندا تے اللہ ہی روزی گھلے نت جانوراں دیاں پوٹیاں دے وچ تے او دئی بلے بلے او دئی بلے بلے ان اللہ هو الرزاق ذو القوة المتین رزق دیوان اللہ کون بڑھ بولو کون اے پیغام ہے قرآن دا تے اگلا پیغام دیواں میں انشاءاللہ تریاں نالو ود مسئلے بیان کرا گا یاد کرنا تھوڑی ذمہ داری اگلا مالک مالک یوم الدین دو جمانا لمن الملک اليوم لمن الملك اليوم لله الواحد القهار فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيا اللہ اللہ وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَا وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَا هَلَكَ عَنِّي سُلْطَانِيَا خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا 70 ذراعًا فَاسْلُكُوهُ اللہ اللہ ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون اللہ قیامت علی دن کئیاں نو نام اعمال سجے ہاتھ اندر یا اللہ سانو سارے نو سجے ہاتھ اندر نام اعمال نصیب فرما تے اے کہن گے اقرؤ کتابیا اقرؤ کتابیا پڑھو میرا نام اعمال سبحان اللہ اے دوجا بندہ دے اے نام اعمال کھبے دے اندر آدھے علاقانی سلطانیہ آئے فرعون آدھے میری بادشاہی کتے گئے اے زمین آدھے میری زمین کتے گئیاں جائیداد آدھے میری جائیداد کتے گئیاں مال آدھے ہائے میرا مال کتے گیا ہائے میری دولت کدھر گئے ہائے میرا مال ہائے میرا مال اللہ کریم نے فرمایا اللہ اکبر یوم یعمی علیہا فی نار جہنم فتقوی بہا جباؤہم وجنوبہم وظہورہم هذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون
اے مال مال کرن والا روپیہ روپیہ کرن والا پیسہ پیسہ کرن والا اللہ دے دوارے تے اللہ دے در تے کھڑا ہو جائے اللہ کریم فرمان گے تیرا مال ہو گئی ہے جڑا رب دے راہ تے خرچ نہ کیتی ہوئی او مال تو کنز بڑھا لے اللہ اس مال تے دولت تے روپے تے پیسے دیاں تو جو کریو 531 دے روان والے نوجوانا حضرت قاری عمر فاروق صاحب کہہ رہے سن کوئی اصلاحی جیاں گلا ہو جائیں میں کافی دیر بعد 531 اندر آیا تے کوڑا آواز نہ کرواؤ اللہ اللہ مگر ویر سونیوں گل حقیقت گئے اس وقت مولا جانے میرا مال آئے میرا بینک آئے میرا بیلنس آئے میری جائیداد آئے میرا غسل آئے میری جوانی حسن ابو لغب کول نہیں رہا تے رہنا تیرے کول بھی نہیں ہو بادشاہ فرعون کول نہیں رہی تے رہنی تیرے کول بھی نہیں ہو مال شداد قارون کول نہیں رہا تے رہنا تیرے کول بھی نہیں ہو اللہ اس مال دیاں اللہ تختیاں بنان گے تختیاں نو اللہ آگ دیاں بنان گے اللہ تیرے متھے نو تے تیریاں پسلیاں تے تیری کانڈ کمر نو داغ دے رہن گے اے تو کہے گا ہائے میرا مال ہی نہیں گئے اللہ فرمان گے اوہی مال ہے جنہوں ساری زندگی رب دے راہ تے خرچ نہ کیتا مسجد تے خرچ نہ کیتا غریباں تے خرچ نہ کیتا یتیماں تے خرچ نہ کیتا اوہی مال ہے جڑا ساری زندگی کنز بناندہ رہے گو جے کاش کے میرے رستے تے خرچ کر دیوں ایک دن دیوں میں 700 کر کے واپس کر دا اللہ اللہ گال کوڑی ہو گیا ادھرا تھوڑا تھوڑا جا ذوق بھی تازہ کرا بڑے انتظار اندر میرے کچھ ویر اللہ کریم نے بیان فرمایا رزق دیوانا لمیاں اللہ اللہ تے قیامت دے دن دا مالک بولو قیامت دے دن دا مالک قیامت دے دن دا مالک ان الینا ایابہم ثم ان علینا حسابہم پڑھ دے ہو الذین اذا اصابتہم مصیبہ آگے کی ہے قالو حافظ بولن گے کدھر گئے تینوں حافظ للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون یہ معنی کیا گئے کہ یا اللہ ایک دن آئے گا جے تیرے دربار اندر لوٹ کے جانا گئے تیرے دربار اندر کھڑے ہونا گئے آویر سونیا اگلا قرآن دا پیغام نوٹ کرو یا ایوہ الذین آمنوا اوفوا بالعقود احلت لکم بغیمت الانعام الا ما يتلى عليكم غير محل الصيد وأنتم حرم وعدہ کرو تے وعدہ نہ وعدہ کرو تے فون بند کرو ایمان ہے ساڑھے تاندلے دا تیو مانے پیسے لو تے فون بند کرو تے آنکھوں میں کیڑا تیز ترازا میں گھرے بائے کے نہیں دستا میں کدھرے کیویں چکر دینا کیویں گھما دینا اللہ دے وعدہ کرو تے وعدہ پورا کرو وَأَوْفُوا بِالْعَقْدِ إِنَّ الْعَقْدَ كَانَ مَسْئُولًا ماشاءاللہ وَأَوْفُوا بالعقد ان العقد کان مسئولا وعدہ پورا کرو وعدے دے بارے قیامت والے دن پوچھو گے آؤ ایکو وعدے دی مثال چھوٹی جی عرض کرا اللہ اللہ حدیث صحیح البخاری دے اندر ایک بندے نے 1000 دینار لے آتے دوجے نے دے دیتا آدھے او میاں میں نو 1000 دینار ادھارے پیسے دے دے میں تیرے واپس کراں گا آدھے یار کو لکھ لکھا کر لیے کو میرے کول کو گواہ لیا آدھے واللہ علی کل شیء شہید
آدھے اللہ گواہ گئے آدھے کو لکھ لکھا ونالا کو وکیل کر لئے آدھے واللہ سارے بولو اللہ موڑ بولو ایک باری موڑ بولو واللہ علی ما نقول وکیل تو زو کرے تے موڑ پڑا رب المشرق والمغرب لا الہ الا ہو لا الہ الا ہو وَفَاتَّخِذْهُ وَكِيلًا اللہ وکیل تھے اللہ ہی گواہ الغرض پیسے لون والے نے لے لے تے دیون والے نے دے دیتے بولو کتنے پیسے 1000 دینار بولو کتنے 1000 دینار سونے دا بندے نے لے آتے اور رکھ پیا اللہ کو اکبر الغرض وعدہ دے من دایا تے لمن دایا پیسے لے کے دریا پار کر گیا تے لمن علیہ در کھڑا خدا سمجھی ذرا کتاب الوکالہ صحیح البخاری دی سند حوالے دا ذمہ دارا ایویں کر کے بندہ در کھڑا خدا تے دیون علیہ او در کھڑا خدا انتظار کر دے رہے سواری نہ ملی کشتی نہ ملی اتفاق اندہ گویا اللہ اللہ کشتی بھی نہ ملی سواری بھی نہ ملی ادھر انتظار کر دے رہے سورج ڈبن لگ گیا اللہ اللہ تے ادھر لے بندے نے فون نکال کر کے اللہ دی کال بلا دیتی ایک باری ایڈوانس سبحان اللہ دے میں تے قرآن پڑھا اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَا وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ گل ایگو ویرا ٹھیک رب گئے گوئی لا شریک من لے گل ایگو ویرا ٹھیک رب گئے گوئی لا شریک لا الہ اللہ دا ترجمہ گل ایگو ویرا ٹھیک رب گئے گوئی لا شریک من لے قل هو اللہ احد نہ لے اللہ صمد لا شریک من لے ڈوبیاں بیڑیاں کون تراوے ڈوبیاں بیڑیاں کون تراوے تے تردیاں کون ڈباوے اس دے کسی بھی تصرف اندر کون گئے دخل جو پاوے لم یزل لا یزال او ہمیشہ لا زوال لم یزل لا یزال او ہمیشہ لا زوال لا شریک من لے گل ایگو ویرا ٹھیک رب گئے گوئی لا شریک من لے قل هو اللہ احد نہ لے اللہ صمد لا شریک من لے اللہ اکبر آدھرا گل نیڑے نیڑے لیاواں پیغام قرآن کیا گئے اس بندے نے اللہ نال قول ملائی تے آکھن لگا یا اللہ گواہ بھی تو ہے وکیل بھی تو ہے یا اللہ پیسے نہ پڑے تے وعدہ پورا نہیں ہونا اللہ کریم فرمان لگے نہ ہو میرے بندیا جس معاملے دا گواہ میں ہواں توجہ میرے طرف جدا گواہ میں ہواں جدا وکیل میں ہواں او ہو ہی نہیں سکدا او تے کشتیاں ملن یا نہ ملن او تے معاملات اسباب ہومن یا نہ ہومن میں
ربا میں تے ہونی نو من ہونی بنا دینا تے ممکن نو ناممکن بنا دینا گل کوئی نہیں میرے بندیا ذرا توجہ کر اللہ نے الہام فرمایا علماء نال جناب بھریا گودا سٹیج اللہ دے فضل نال 531 ہے ہی مولویاں دا پنڈ اللہ اس پنڈ تے رحمتہ فرمان اللہ علماء دیاں حفاظتہ فرمان اللہ اکبر توجہ اے میاں بندہ کہن لگے یا اللہ اسباب پیدا فرما وعدہ پورا کر دے اے دی اللہ نے دماغ اندر گل پائی الہام فرمایا اللہ نے ایک لکڑی لئی سوراخ نکالیا توجہ کرے سوراخ نکال کر کے 1000 دینار ویچ پایا اتو لکڑی دا منہ بند کیتا این کر کے دریا دے حوالے کر کے کہنے لگیا یا اللہ اس لکڑی نو اینا پیسیاں نو میرے اس بندے بیلی دوست تک پہنچا دے حالانکہ قانون کیا گئے 531 دے روانا لیا توجہ کری آخری بات آتے قانون کیا گئے پانی جدر جاوے چیز ادھر جان دیئے بولو پانی جدر جاوے چیز ادھر جان دیئے نہ تے چیز ادھر پانی جا رہا ادھر گئی نہ تے الٹ سمت گئی او نقدی لکیر تے جناب جا کر کے اس کنارے لگے اللہ نے ادھرو انہوں گل کر لئی تے ادھرو او دے ڈال بھی گل کر لئی سبحان اللہ اللہ نے کال ملائی اپنی قدرت دے اللہ فرمان دے لکڑی چوکتے گھرے لے جا سبحان اللہ لکڑی چوکتے گھرے لے جا کم بڑھن لگے اس بندے نے سوچا یار پیسے تے آئے کوئی نہیں چلو لکڑی چکو اور کچھ نہیں تے 2 دن دیا روٹیاں ہی صحیح 2 دن دیا روٹیاں ہی صحیح اللہ اینج بھی تے ہو سکتا ہے کہ بندہ لکڑی رکھ دے اللہ فرمان دینا اینو ہونے چیرنے سبحان اللہ اے دے ہونے نکے نکے ٹکڑے بنانے نے بندے نے جوگی کھلک کلہاڑا چکیا تے مارے آتے بچو 1000 دینار چھم چھم کر دے بھاگے را گئے موڑ پڑو وچو چھم چھم کردہ گویا 1000 دینارو 531 آلیا باہر آ گیا بولی ذرا اللہ جناب اللہ نے لکڑی نو TCS بڑھا دیتا اللہ نے لکڑی نو ڈاکیا بڑھا دیتا میرا رب تے او گئی جو سبحان اللہ آکھو قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدیر الغرض اللہ نے وعدہ پورا کرایا تے لکڑی نو اللہ نے ڈاکیا بڑھا دیتا وعدہ پورا ہو گیا تے تسی بھی وعدہ کرو تے وعدہ مولویاں نو پیغام دیاں گا عبداللہ سیری سینٹر تے نوٹ ہو رہے میں بھی مولویاں میرے کچھ ویر وعدہ کر دینے جی میں آئے آ گیا میں آئے آ گیا میں آئے آ گیا آئے میں 45 والے موڑ تے آ گیا تے پتہ لگ گیا تے فون بند ہو گیا ایویں ہوندہ کہ حضرت صاحب نے کوئی نہیں اللہ ہدایت عطا فرمان گل سدھی وعدہ کرو تے وعدہ اپنی مولوی اپنی گل کر لیے وعدہ کرو تے وعدہ پورا کرو آخری گل قرآن پاک دا آخری میرا پیغام نوٹ کرو موضوع کیا گئے پیغام قرآن تے قرآن دا آخری پیغام کیا گئے یا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین
نماز قائم کرو تے زکوٰۃ ادا کرو تے نماز قائم کرو۔ کدھر اللہ نے پورے قرآن مجید اندر ایک جگہ تے بھی نہیں فرمایا کہ اقرأ الصلاۃ نماز پڑھو۔ علماء موجود، میں تے طالب علماء بولو اللہ نے کدھر بھی فرمایا؟ ایدہ مطلب یہ گویا کہ جن نے ایک پڑھی انہیں نماز پڑھی، جن نے 2 پڑھیاں انہیں پڑھی، جن نے 3 پڑھیاں انہیں بھی پڑھی، جن نے 4 پڑھیاں انہیں بھی پڑھی، جن نے 5 پڑھیاں انہیں نماز قائم فرمائی۔ مانا سمجھ اندر آیا کہ کوئی نہ؟ ان بلات چکو کا اچھے اچھے جڑا انشاءاللہ پوری زندگی نماز نہیں چھڑے گا۔ چکو سدھے کرو، سدھے۔ یا اللہ جی میں مسجد بے کے وعدہ کر دینے اللہ انہوں پوری زندگی، یا اللہ اسی سر سجدے اندر ہوئے تے اللہ موت دے دے گی، اللہ چنگی موت عطا فرما۔ تے اللہ نے قرآن مجید اندر بیان فرمایا، ذرا غور کرو نماز والا آخری مسئلہ بیان کراں ویر سونیو، نماز پڑھو، اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز پڑھو تے مشرک نہ بنو۔ پیغام قرآن مجید دا کیا ہے؟ نماز پڑھو تے مشرک نہ بنو۔ اللہ اکبر، نماز پڑھو تے مشرک نہ بنو مانا کیا؟ نمازی بندہ موحد بے نماز بندہ مشرک۔ انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، اللہ نے مشرک بندے تے جنت نو حرام کر دیتے ہیں۔ فی جنت یتسالون عن المجرمین، پیغام قرآن، فی جنت یتسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین ولم نکن نطعم المسکین۔ پیغام قرآن دا قرآن، اللہ اکبر، نماز پڑھو، بے نمازی بندہ جنت اندر تے بے نماز بندہ جہنم دے اندر۔ بے نماز بندہ جہنم دے اندر۔ قرآن مجید نے بیان فرمایا، اللہ اولئک کالانعام بل ہم اضل، بے نماز بندے جانوراں نالوں بدتر، بے نماز بندے کتیاں نالوں بدتر، بے نماز بندے بندراں تے خنزیراں نالوں بھی بدتر۔ نمازی بنو، نمازی بندہ مومن دی پہچان نماز نال۔ اللہ اکبر تے اللہ دیاں وڈیائیاں، اشہد ان لا الہ الا اللہ اور الہ نہ کوئی، اشہد ان محمد رسول اللہ تے ختم نبوت ہوئی۔ پیغام قرآن دا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ پرمیشی گل کر عرض کر لما میرے موضوع دے متعلق آئے، میرے موضوع دے متعلق کیا گئے؟ کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا، تیرا قدم منور، تیرا قدم منور، تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا، تیرے رستے میں میں گرا ہوتا، زندگی کے سانس لینے کے لیے، جاتے جاتے میں تیرا چہرہ تکتا ہوتا، جاتے جاتے میں تیرا چہرہ تکتا ہوتا۔ اور اللہ اکبر، اگلی گل دے نال بھی بدنی توجہ کرے، تیرے جسم اطہر سے خون صاف کرنے کے لیے، کاش میں ماں خدیجہ کے ہاتھ آنے والا
چیتھڑا گوتا یاد آگے خطیب ملت علامہ حضرت علامہ احسان علی ظہیر بولو ذرا رحمت اللہ علیہ شہید ملت بولو ذرا رحمت اللہ علیہ اور روحانی اولاد میرے شہید ملت دی بولو رحمت اللہ علیہ حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن اللہ اللہ فرما دے سن کاش کہ میں وہ چیتھڑا گوتا میں وہ ٹکڑا گوتا کپڑے کا جس سے میری اماں خدیجۃ الکبریٰ میرے محمد الرسول اللہ کے جسم سے خون صاف کرتی اللہ اللہ ذرا توجہ کر نمازی بنو ویر سونے نمازاں پڑھو نمازی ساری زندگی نمازی بنو مولا کریم نے بیان فرمایا ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یعز علی طعام المسکین فویل للمصلین سبحان اللہ تے بے شک مگر ہیں او بندے ویل جہنمی او بندے جڑے نمازاں کولو سستی کرن پڑھن والے نہیں کیڑے میرے محبوب نے فرمایا دھمی دیتے سوتے دی فجر دیتے عشاء دی نماز نہ پڑھن والا بندہ پکا منافق ہے اللہ میں نے تو محفوظ فرمان ان المنافقین فی الدرک الاسفل من النار جہنمی او جناب منافق بندے جہنم تو سب تو نیچلے گڑے اندر ایک ہی پیغام قرآن مجیدہ واہ کافی دیر بعد 531 دے اندر آڑا گزاتے تقریر ڈاڈی کوڑی ہو گئی اللہ اللہ نو مٹھیا کر دے اللہ سانو عمل والا بڑھا دے ویر سنو جہنمی بندہ ہوئے جڑا نماز نہیں پڑھدا نمازی بنو امرو اولادکم بالصلاۃ اپنی اولاد نو نماز دا حکم دیو جدو 7 سالاں دے ہو جان 8 تے 9 تے 10 سال 3 سال ٹریننگ کراؤ بچہ نو رکھنا دسو ظہر دیاں فجر دیاں عصر دیاں مغرب دیاں عشاء دیاں جمعے دیاں اشراق دیاں تہجد دیاں رکھنا اپنے بچہ نو دسو ٹریننگ کراؤ 10 سال دی عمر اندر بچی بچہ نماز نہ پڑھے تے مار مار کے بوتھے رنگ دیو ہاں کہو گے عجیب جا ترجمہ لتر مارو اولاد نو شیوخ اللہ دے فضل نال تشریف فرما اولاد نو واضربوہم اپنے پترانو ماریا کرو 10 سال دے ہو جانتے ماریا کرو مگر کتھے ماں ادو مار دیئے جدو بچہ سکول اندرو لیٹ ہوئے باپ ادو مار دے جدو بچے سکول اندرو لیٹ ہوڑ مسجد اندر نہ جان کوئی گل نہیں آج بچے دی جناب سر درد فلاں بہانہ نانا قرآن مجید اپنے بچیاں نو پڑھاؤ حدیث اپنے بچیاں نو پڑھاؤ آخری بات ہے میرا سلام میں جناب دی جناب پر میں ساتھ 1-2 بات آتے بات مکا دیواں میرا وقت آلے 10 منٹ باقی مگر میں اپنی گل مکان لگیا میں پر میں سی گلہ تے گل مکاواں آندھنے چوگے گل بدن حضور کا جوگے گل بدن حضور کا تو پسینہ مشک غلاب گئے سارے نہیں جے بولے یہ اچھی نہ بولے میں بس کوئی نہیں کرنی ایک باری اچھی کہو جو گئے گل ہاں زندہ باد اللہ تیرا بھلا کریا نا مولوی جب دے جان چھاڑ جو گئے گل بدن حضور کا تو پسینہ قاری عمر فروخ صاحب تھوڑی فرمیش آئی تو پسینہ مشک غلاب گئے قاری کون تھا اور کون ہوا وکیل صحابہ خطیب شیعہ میرے استاد محترم بول اللہ علماء دی جڑے فوت ہو گئے قبرہ منور فرمان قاری کون تھا اور کون ہوا ایسا ذات میں ایسا بات میں وہ گئے بے مثال کائنات میں جس کی نعت اجر و ثواب گئے
جو گئے گل بدن حضور کا. قاری عمر فاروق صاحب بیٹھے ہوتے توجہ کرو. جو گئے گل بدن حضور کا, جو گئے گل بدن. لا بھی بکری تو ہون آئے وڈے وڈے بارے مولوی. اللہ میرے ویر دے علم و عمل دے اندر قاری عمر فاروق صاحب دے علم و عمل برکت فرمائے. چلو قاری صاحب آئے. قاری صاحب تھوڑی خدمت دے اندر پیغام قرآن کیا گئے. اللہ اکبر. میرے محبوب دی سیرت و اللہ وما ارسلناک الا کافۃ للناس. قاری فاروق صاحب تھوڑی خدمت اندر کافۃ للناس بشیرا ونذیرا. اللہ اکبر. مڑ سنو ذرا. فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. إِنَّ اللَّهَ يُحِبُّ المتوکلین. جان دے باقی گل جان دے. اج مینوں نعت حضور دی سنان دے. جان دے باقی گل جان دے. جان دے باقی گل جان دے. اج مینوں نعت حضور دی سنان دے. جان دے باقی گلاں جان دے. سورج آسمان دا گل مکی بھئی. سورج آسمان دا تے تارے چھپ جاندے نے. سورج امی ایشا دا تے سارے مک جاندے نے. اج مینوں نعت حضور دی سنان دے. جان دے باقی گلاں جان دے. جان دے باقی گل جان دے. اج مینوں نعت حضور دی سنان دے. جان دے. اکھاں جدو کھول دے تنویر بن جاندی ہے. ماں زاغل بصر دی تفسیر بن جاندی ہے. ماں زاغل بصر دی تفسیر بن جاندی ہے. ماں زاغل بصر دی تفسیر بن جاندی ہے. پوچھ امی ایسا تو نظر مسکران دے. جان دے نعت میرے نبی دیے دلاں دا قرار ہے کہ نہیں. نعت ساڈے نبی دیے دلاں دا قرار ہے. نعت میرے آقا دیے دلاں دا قرار ہے. نعت میرے مدنی دیے دلاں دا قرار ہے. جنوں چنگی لگے نہ او نرا مردار ہے. جنوں چنگی لگے نہ او نرا مردار ہے. ایہو جے لانتی تے لانتائی پان دے. جان دے باقی گلاں جان دے. وآخر دعوانا ان الحمدللہ. فضائے بدر پیدا کر. فضائے بدر پیدا کر. فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے. قطار اندر قطار اب بھی. یہ تھے حضرت مولانا مظہر سلیم خیالوی صاحب. دعا کریں اللہ تعالی ہمارے علماء اکرام کے علم اور عمل میں برکت عطا فرمائے.